چلک بڑے خالق نا بلند بلند آواز لا جاؤ، نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت، نعرے حیدری، حلالی موالی نویت بلند کر کے نعرے حیدری، یا علی صلوات پر عظمتوں والے زندان دے دروازے تے پاویا بیبیاں پوچھے نا کیوں باندھی ہے، آکھیا میرا بابا پی آندا ہے، تے بابے دے انتظار وچ بیٹھی ہاں، ہن میرا بابا سی میں بابے کو مل سا، بابے دا انتظار کریں دی رہی، بابا نہ آیا، زندان وچ پیو دا سر ملے سی، سید علی میری دھی میں تکو گھن آیا، میری سین بابے کو میرا جواب دیتا، تیرے شہر چ سب پوے آدھی بابا جی سچ پوچھ
پوچھتے میں چاچے دی وجہ تو کربلا نہ دی ادھی بابا کتھے میرے چاچا مل پوئی میرے پیغام چلے میں سیدہ لکیرا پیغام ادھی بابا میرے چاچے کو آکے زخمی کنال دی پیا دیا ہوئی